نور اللہ مرقدہ، اللہ کریم انہاں دے درجات بلند فرمائے، انہاں دے تقوی طہارت دے تصدق دے نال ساڈی بخشش و مغفرت فرمائے، انہاں دے جمیع خانوادے دی خیر فرمائے، جمیع جتنے بھی عظیم ترین سادات کرام، عظیم علماء کرام، عاشقان رسول، محبین مصطفیٰ کریم، خصوصاً عزت مآب حضرت قبلہ پیر سید دیوان عنایت علی شاہ صاحب دام لطفہ، حضور قبلہ سید سجاد علی شاہ صاحب، عزت مآب سید فاروق شاہ صاحب، عزت مآب سید محمد علی شاہ صاحب، عزت مآب سید محمد ولی شاہ صاحب، عزت مآب مکرم و محترم حضرت قبلہ سید امجد حسین شاہ صاحب، مکرم و محترم صاحبزادہ والا شان جناب سید ظہیر حسنین شاہ صاحب دامہ لطفہ، دیگر عظیم علماء کرام، حضرت قبلہ مفتی محمد مظہر کلیم صاحب، فاضل عظیم روشنی اسلاف حضرت قبلہ فاضل جلیل عالم نبیل قبلہ عبدالمجید نظامی صاحب دامت برکاتہم القدسیہ، مجاہد ختم نبوت عزت مآب فاضل عظیم جناب محمد مبشر رضا صاحب دامت برکاتہم القدسیہ، دیگر احباب، اللہ کریم دی بارگاہ قدس دعا ہے او ذات لم یزل آئی دیئے محفل چہلم شریف بصدقہ سیدہ طیبہ طاہرہ نفیسہ زکیہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا اور حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ دے تصدق دے نال اس نو اپنی بارگاہ اقدس دے وچ شرف قبولیت بخشے۔ حضرت قبلہ پیر طریقت رہبر شریعت وارث علوم اولیاء و صوفیہ حضرت قبلہ پیر سید نصیر علی شاہ صاحب رحمہ اللہ تعالی علی قبرہ والا جسدہ، اللہ کریم انہاں دے درجات بلند فرمائے۔ معزز احباب، قرآن مجید فرقان حمید دی ایک دو آیات بینات آپ دوستاں دی سماعتاں دی نظر کیتیاں، اس دی روشنی دے وچ میں چند چیزاں پیش کر کے اپنی گفتگو سمیٹنا، بڑی توجہ اور محبت دے نال تسی دوستاں اس پیغام نو سننا ہے اور اگے پہنچانا ہے۔ عزت مآب حضرت قبلہ سید محبوب عالم شاہ صاحب اللہ کریم انہاں دے وجود نو سلامت رکھے۔ ایک مرتبہ بآواز بلند درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ سیدنا امام علی مقام پاک آپ دی بارگاہ اقدس میں اپنا ایک کلام اس دے چند اشعار آپ دی سماعتاں دی نظر کراں گا۔ وفا کا کوہ گراں ہے میرے امام حسین، وفا کا کوہ گراں ہے میرے امام حسین، سخا کا بحر رواں ہے میرے امام حسین، سخا کا بحر رواں ہے میرے امام حسین، اور وہ خاندان براہیم کے گلے سرسب، وہ خاندان براہیم کے گلے
سرسب رسول پاک کی جان ہے میرے امام حسین، علی پاک کی جان ہے، بطول پاک کی جان ہے، رسول پاک کی جان ہے میرے امام حسین، وفا کا کو ہے گراں ہے میرے امام حسین۔ اور امام حسین پاک دے اخلاق کیڑے نے، چند چیزاں میں ایک شعر چکٹھیاں کیتیاں نے۔ وفا و صبر و سخا اخوت و وحدت، وفا و صبر و سخا اخوت و وحدت، محبتوں کے نشان ہیں میرے امام حسین، محبتوں کے نشان ہیں میرے امام حسین، رسول پاک کی جان ہے میرے امام حسین، اور لہو سے جن کے مزین ہے کربلا و نجف، لہو سے جن کے مزین ہے کربلا و نجف، وہ دین حق کی اذان ہے، وہ دین حق کی اذان ہے میرے امام حسین، رسول پاک کی جان ہے میرے امام حسین۔ اور مقطع ہے جی، مجھے مفصل و مجمل کی کیا خبر آسی، ایمان مفصل و مجمل، قبلہ مفتی صاحب ایمان مفصل و مجمل دی تفصیلات، مجھے مفصل و مجمل کی کیا خبر آسی، میرا تو دین و ایمان ہے میرے امام حسین، میرا تو دین و ایمان ہے میرے امام حسین، مجھے مفصل و مجمل کی کیا خبر آسی، مجھے مفصل و مجمل کی کیا خبر آسی، میرا تو دین و ایمان ہے میرے امام حسین، میرا تو دین و ایمان ہے میرے امام حسین۔ معزز احباب عاشقان رسول، اللہ کریم دی ذات و برکات نے میرے حضور کریم، حضور پاک خاتم النبیین رحمت للعالمین
صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو ہر نسبت ہی اعلیٰ عطا فرمائی. حضور دی نسبت پاک جس نو حاصل ہوئی وہی عظیم ترین ہو گیا. خواہ نسبت مکہ مکرمہ ہوئے یا نسبت مدینہ منورہ ہوئے، وہ شہر کائنات دے شہراں چو افضل و اعلیٰ ہو گئے. نسبت ازواج تے اللہ تعالیٰ فرماندہ یا نساء نبی لستن کاحد من النساء، او ازواج مطہرات ہو گئی ہیں. نسبت دوستی ہے تے اللہ کریم دی ذات ببرکات نے انہاں دا ذکر قرآن مجید فرما کے اشداء علی الکفار رحماء بینہم دی مور لگا دیتی. وہ نسبت اصحاب. اسی طرح نسبت کتاب ہے تے اللہ کریم دی ذات ببرکات نے ذالک الکتاب لا ریب فیہ، اس کتاب نو ساری کائنات دیاں کتاباں چو افضل و اعلیٰ بنا دیتا. اسی طرح نسبت آل ہے تے حضور دی آل نو کائنات دیاں تمام آل دے وچوں افضل و اعلیٰ بنا دیتا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضور اپنی آل پاک دی اس نسبت نو خود بیان فرماندے ہیں، ارشاد فرماندے نے. حضور نے فرمایا میرے اصحاب اور اے پوری کائنات دے لوگوں، انا و اہل بیتی شجرۃ فی الجنہ، میں اور میرے اہل بیت اساں جنت دے ایک درخت دی مثال ہاں. اغصانھا فی الدنیا، جس دیاں شاخاں پوری دنیا دے وچ پھیل جان گیاں. حضور نے اس دور چ ارشاد فرمایا جدو بندے دی عقل اس گل نو تسلیم نہیں کر سکتی کہ اے سادات دیاں شاخاں پوری دنیا تے کداں پھیل جان گیاں، لیکن حضور نے فرمایا فی الدنیا اغصانھا فی الدنیا، پوری دنیا چ دیاں شاخاں پھیل جان گیاں. اور آج تسی بنظر غائر دیکھو شرق غرب شمال جنوب جتھے بھی جاؤ گے تو انہوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی آل پاک دا چہرہ چمکدا نظر آئے گا. فمن شاء اتخذ الی ربہ سبیلا، حضور آپ کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا جیڑا بندہ رب تک پہنچنا چاہتا ہے، اللہ دی ذات ببرکات تک، وہ انہاں شاخاں تک پہنچ جائے، یعنی سادات کرام دا دامن پکڑ لے. انہاں تک جڑا پہنچ گیا، بارک اللہ تعالی، انہاں تک جو پہنچ گیا وہ انہوں میرے تک پہنچا دیں گے تے میں اس نو اللہ کریم دی ذات تک پہنچا دیں گا. میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی آل پاک دے بارے سرکار نے ایک جملہ ارشاد فرمایا. آپ دوستان دی سماعتاں دی نظر مینوں پورے ذخیرہ حدیث چوں 2 حدیثاں اس مفہوم دیاں ملیاں، ہو سکتا ہے اس تو زیادہ بھی ہون، جو میری نظر چوں گزریا میں وہ پیش کر رہا. 2 احادیث میری نظر چاہیاں. ایک حدیث پاک ہے حضور نے فرمایا من اقام اللیل وصام النہار وطاف بالبیت، جڑا بندہ ساری رات قیام کرے، ساری رات عبادت کرے، وصام النہار اور سارا دن روزہ رکھے، یعنی قائم اللیل بھی ہوئے اور صائم النہار بھی ہوئے، صائم الدہر ہوئے، ساری زندگی ادھا ہی گزار دے، ساری رات قیام کرے، اگلا دن سارا دن روزہ رکھے. وطاف بالبیت، تے روزہ رکھ کے کی کرے؟ خانہ کعبے دا طواف کرے، رات اتھے بسر کرے، دن چڑھے خانہ کعبے دا سارا دن طواف کردا رہے، ساری زندگی او دی ادھا ہی گزر جائے. اس تو وڈا کوئی خوش قسمت ہو سکتا ہے بظاہر؟ بھئی جدی ساری زندگی خانہ کعبہ شریف چ گزرے تے خانہ کعبے دا طواف دینے کرے تے روزہ بھی رکھیا ہوئے تے ساری رات اتھے قیام کرے. تے حضور فرماندے نے پھر وہ حجر اسود اور مقام ابراہیم انہاں دوواں دے درمیان حالت سجدہ چ فوت ہوئے، روزہ رکھیا ہوئے، حالت سجدہ دے وچ حجر اسود اور مقام ابراہیم دے درمیان
مقبول ترین جگہ دے وچ حالت سجدہ دے وچ فوت ہوئے، حضور نے فرمایا لیکن اس کے دل میں میرے اہل بیت اطہار کا بغض ہو، سی کا الہ جہنم علی وجہی، اس کی ساری عبادتیں اکٹھی کر کے اس کے منہ پہ مار دی جائیں گی، وہ خانے کعبے کا حج، وہاں کے طواف، وہاں کے چلے، ساری رات کا قیام اور ساری زندگی کا روزہ اور حالت سجدہ میں مرنا، سب کچھ اس کے منہ پہ مار دیا جائے گا، اس لیے کہ اس کے دل میں میری آل کا بغض تھا، سی کا الہ جہنم علی وجہی، منہ کے بل گھسیٹ کر اسے جہنم میں پھینک دیا جائے گا۔ حدیث پاک نہ ہوئے تے میں ذمہ دار، یہ تو پتہ ہی چلیا کہ صرف ظاہری اعمال ہی بندے نو جنت نہیں لے جاندے، اعمال والی تک کسر انہیں نہیں چھڈی، بھئی سارا دن ساری زندگی دا روزہ اور ساری رات دا قیام، عبادت والی تک کسر پیچھے نہیں رہی، لیکن صرف عبادت ہی جنت نہیں لے جاندی، کچھ عقیدتاں بھی جنت لے جاندی ہیں۔ میرے حضور دی آل پاک دا دل دے وچ پیار محبت اور انہاں دے ذکر دے اتے سر دا جھک جانا، آج جو انکساری پیدا ہونا، انہاں دے نال دلوں محبت کرنا اور انہاں دے بارے چ ہمیشہ مثبت سوچنا، پازیٹیو تھنکنگ۔ کوئی بندہ گل کرے نہیں جی وہ تو اداں دا ہے تے وہ تو اداں دا ہے تے نہیں، تسی انہاں چوں ہمیشہ خوبی تلاش کرنی اور خوبی دی طرف ہی لے کے جانا، انہاں دے بارے چ اچھائی سوچنی، محبت ہی کرنی۔ حضور نے فرمایا پھر ایدہ اجر اللہ تعالیٰ انہوں عطا فرماندہ ہے۔ تے دوسری حدیث پاک بھی میں نال ہی بیان کر دیا، حضور نے فرمایا دوسرا وہ بندہ من اقام اللیل وصام النہار وقطع رحمہ، یہ حدیث پاک میں بیان کی تھی، اور جس دن ٹی وی تے میرا پروگرام سی 92 تے صبح نور پروگرام میں کردا ہوں، اس پروگرام آلے دن ہزاراں لوگ جڑے نے انہاں دی صلح ہوئی، اس حدیث پاک نو سن کے ہزاراں خاندانہ صلح ہوئی، بلکہ ایتھوں ہے قبولہ شریف قریب ہے، میں اتھے حدیث پاک بیان کی تھی تے دو بابے 20 سال تو لڑے ہوئے سن، تو ایک نے اٹھ کے جلدی جلدی دوجے نو جفی پا لی، یہ بھی میں بیان کیتا۔ کل پرسوں ایک جگہ دے اتے راجو والے میں گیا، انہوں نے کہا جی اس دن اساں تہاڈا بیان سنیا، ساڈے پنڈ چ لڑائی ہی تے اس وجہ تو ساڈی صلح ہو گئی۔ میرے سرکار نے فرمایا من اقام اللیل وصام النہار وقطع رحمہ سی کا الہ جہنم علی وجہی، جیڑا بندہ ساری رات قیام کرے اور سارا دن روزہ رکھے لیکن رشتے توڑے، قطع رحمہ رشتیاں نو وڈے، ماں باپ دی توہین کرے، بزرگاں دی بے ادبی کرے، رشتیاں دا احترام نہ کرے، وڈے چھوٹے دی عزت نہ کرے، حفظ مراتب دا خیال نہ رکھے، حضور نے فرمایا جیڑا شخص ساری رات قیام کرے سارا دن روزہ رکھے لیکن رشتے توڑن والا ہوئے، سی کا الہ جہنم علی وجہی، منہ کے بل گھسیٹ کر اس کو جہنم میں داخل کر دیا جائے گا اور اس کی عبادت اس کے منہ پہ مار دی جائے گی۔ ایتھوں یہ پتہ چلیا کہ صرف بر وقت مسجد نماز جا کے پڑھنا یہی کافی نہیں ہے، بلکہ سجے کھبے جڑے وڈے چھوٹے انہاں دا ادب احترام تقاضے، پھپھی خالہ چاچے مامے تائے، چھوٹیاں چھوٹیاں گلاں دے اوتے جڑا سا کئی سال تک ایک دوجے نو نہ بلانے ہاں، نہ رشتے، نہ دعا سلام، نہ تعلق، بلکہ ویکھ کے چہرہ پھیر کے چلے جانا، نہیں، انہاں چیزاں نو ختم کرو، انہاں نو مٹاؤ، ورنہ یہ نمازاں کم نہیں آن گیاں، ورنہ یہ عبادتاں کم نہیں آن گیاں۔ یہ گل کرنی اوکھی ہے لیکن چونکہ مینوں پورے یقین ہے دے اوتے علی وجہ البصیرت میں یہ گل کر رہا کہ جس وقت تواڈے دل دوسرے مسلمان بھائیاں دا، دوستاں دا، رشتیاں دا احترام نہیں ہے، پھر یہ عبادت تانوں فائدہ نہیں دے گی۔ یہ ادوں ہی فائدہ دے گی جدو اساں اپنے اندروں یہ بغض حسد کڈاں گے، صفائی کران گے۔ تے حضور نے دے اوتے نا اتنی بڑی بشارت دیتی، میں اکثر دوستاں کہندا ہوں نا لمبی تقریر نہ ہوئے، ایک دو گلاں ہی ہون بندے نو سمجھ آ جان اور او دے اوتے اپنی زندگی نو بدلے تے کافی ہے۔ ایک بندہ زندگی چ ٹریک اپنا لے کہ میں زندگی چ لوگاں دے درمیان صلح کرانی، میں لڑائی نہیں پوانی، میں فتنہ پیدا نہیں کرنا، ایک زندگی دا ماٹو بنا لے، میں کوشش کرنی لوگاں دے معاملات نو جوڑنا ہے۔ مولانا روم رحمت اللہ تعالی علیہ آپ دا ایک شعر ہے،
آپ فرماندے نے تو برائے وصل کردن آمدی نئے برائے فصل کردن آمدی، تو دنیا میں جوڑنے کے لیے آیا ہے، تو دنیا میں توڑنے کے لیے نہیں آیا۔ حضور فرماندے نے من اصلح بین الناس من اصلح بین اثنین، جس بندے نے دو لڑے بندیاں دے درمیان صلح کرائی، انہوں پتہ لگیا کہ دو چاچے مامے فلاں فلاں بھائی بہن یا میاں بیوی انہاں دے درمیان کلیش پیدا ہو گیا، لڑائی، تے انہیں سوچیا بھی میں انہاں دے درمیان صلح کرا دیاں۔ من اصلح بین اثنین، جس نے دو افراد میں صلح کرائی اور صلح کرانے کے لیے گھر سے نکلا، اجے صلح ہوئی نہیں، اصلح اللہ امرہ، اللہ تعالیٰ اس کا کام سیدھا کر دے گا، صلح ہوئے نہ ہوئے او دا کام ہو گیا۔ اچھا حضور نے فرمایا جس وقت وہ صلح لی اگلے میدان چ پہنچ گیا، دونوں دے درمیان صلح کران لی انہیں گل بات شروع کر دیتی، اور صلح کرانا تو انہوں پتہ ہے اوکھا کام ہے، دونوں پاسے دی سننی پیندی ہے، اور پھر بندے نو پتہ ہوندا ہے مینوں ایدے چوں لبنا لبانا بھی کچھ نہیں، لیکن پھر بھی کسے دیاں برداشت کرنیاں پیندیاں نے، ماحول بنانا پیندا ہے۔ حضور نے فرمایا اذا تکلم کلمۃ عتق رقبہ، ایک جملہ جڑا صلح کران لی بندہ بولے گا نا، تے ایک جملے دے بدلے اللہ تعالیٰ انہوں ایک غلام آزاد کرن دا ثواب دے گا۔ ایک گھنٹہ انہیں لایا نا تے 100 جملے بولے تے 100 غلام آزاد کرن دا ثواب، 2-4 دن لا دیتے تے انہوں ہزاراں غلام آزاد کرن دا ثواب، تے جن نے اپنی زندگی چ ایک غلام بھی آزاد کر دیتا تے حضور فرماندے نے او ایک غلام او دے دوزخ دے درمیان رکاوٹ بن کے دیوار بن کے کھڑا ہو جائے گا، انہوں دوزخ چ نہیں جان دے گا، ایک غلام ہی انہوں جنت چ لے جائے گا، تے جن نے ہزاراں غلام روزانہ آزاد کرتے۔ اچھا ایک اور بھی ایتھے میں نال گل بیان کر دیاں کہ جس وقت تسی صلح کران لی نکلے ہو نا تے گل بات شروع کیتی، تے ساڈا دین اسلام بڑا ہی پیارا دین ہے، بڑا فطرت دے عین مطابق۔ حضور فرماندے نے اگر او صلح دے درمیان کتے انہیں جھوٹ بھی بول دیتا نا صلح دی نیت لئی، کسے جگہ تے انہوں جھوٹ بھی بولنا پہ گیا تے اس جھوٹ تے بھی انہوں گناہ نہیں ہوئے گا، بلکہ جے صلح ہوگی تے اس جھوٹ تے بھی اللہ تعالیٰ انہوں ثواب ہی دے گا۔ یہ نہیں بھی صرف جائز ہے بلکہ وہ دیتے انہوں اجر ملے گا۔ میاں بیوی دے درمیان طلاق ہو رہی ہے، پرسوں اساں ایک صلح کرائی این عدالت دے وچ این آخری مرحلے سے، دوویں طرف وہ جھوٹ اس طرح بولنا پیندا ہے کہ وہ جا کے دسیا بھی نہیں جی وہ تو صلح ہی چاہتے ہیں، وہ تو خیر ہی چاہتے ہیں، وہ معافی منگنے بھی تیار نے، اگرچہ وہ ادھروں ڈانگ چکی کھڑے ہون، لیکن ایک باری ماحول بنانا پڑے گا۔ دوسری طرف آ کے ادھروں بھی یہی گل اس طرح کرا کے دونوں دے درمیان آپس دے وچ صلح کرا دیتی۔ حضور فرماندے نے اگر میاں بیوی دے درمیان لڑائی ہے اور کسی نے جھوٹ بول کے صلح کرا دیتی تو اللہ تعالیٰ انہوں او دیتے بھی اجر دے گا۔ اچھا جس وقت صلح ہو گئی، سرکار فرماندے نے دو لڑے افراد دے درمیان صلح اگر ہو گئی، جنی دیر وہ کلام کردا رہا، محنت کردا رہا، ہر جملے دے اوتے ایک غلام آزاد کرن دا ثواب، اگر وہ کامیاب ہو گیا اور دونوں فریقین دے درمیان صلح ہو گئی تے حضور فرماندے نے رجع مغفورا لہو ما تقدم من ذنبی، صلح کرا کے جدو بندہ اپنے گھر واپس آئے گا نا، اپنے گھر واپس آئے گا، اجے اپنے گھر داخل نہیں ہوئے گا، مغفورا لہو ما تقدم من ذنبی، زندگی چ جننے کوئی او دے کولوں گناہ ہوئے ہون گے نا، اللہ اس صلح دی او دے صدقے دے نال او دے سارے گناہ معاف فرما دے۔ اچھا خاندان نبوت دے جڑے اوصاف نے نا، سادات کرام دے جڑے اوصاف وصف، ایک بہت طویل ترین موضوع ہے، انہاں چوں ایک وصف یہ بھی ہے سید دا، جتھے سید شجاع ہوئے گا، جتھے سید سخی ہوئے گا، جتھے سید بہادر ہوئے گا، جتھے سید فصیح اللسان ہوئے گا، بہت سارے اوصاف نے، اتھے سید دا ایک بہترین جڑا سرکار نے منصب دسیا ہے وہ یہ کہ وہ امت مصطفیٰ دے وچ صلح کران والا ہوئے گا۔ یہ او دا تقاضا ہے۔ جس وقت اساں کوئی بھی ساڈے چوں جڑا سید ہے، جس وقت کوئی سید کہے گا نا کہ میں سید ہاں، یہ بہت پارا جملہ ہے، بہت پارا جملہ ہے۔ عموماً تو لوگ فخر کرتے ہیں نا کہ میں سادات ہاں، اور یہ قابل فخر چیز ہی ہے، لیکن یہ تقاضا بہت وڈا ہے۔ علامہ اقبال کہندے نے چمی گویم مسلمانم بلرزم کہ دانم مشکلات لا الہ را،
جب میں کہتا ہوں کہ میں مسلمان ہوں، میری زبان سے نکلتا ہے کہ میں مسلمان ہوں، تو میں کانپ جاتا ہوں. کیوں؟ کہ میں جانتا ہوں مسلمان ہونے کے لیے مشکلات کا سہنا ضروری ہے. دان مشکلات لا الہ، میں لا الہ دی مشکلات سمجھنا. تے جدوں کوئی یہ کہے بھی میں مسلمان تو مسلمان ہاں، میں سید ہاں، میں امام حسن دا بیٹا ہاں، میں امام حسین پاک دا بیٹا ہاں، تے امام حسین دی مشکلات تے پھر ہاں یہ تو بہت کڑا منصب ہے جنہوں اساں اس طرح بیان کر دینے ہیں. نہیں، یہ تو امتحان چ پانے والی گل ہے اپنے آپ کو کہ میں انہاں دی اولاد دے وچوں ہاں. پھر یہ مطلب ہے جیڑا انہاں دا منصب سی نا، سانوں اودے تے پیرا دینا چاہیے. امام حسن پاک دا منصب کی ہی حضور نے انہاں دے جڑے وصف بیان کیتے نا، تے فخرن جڑا ایک حضور نے انہاں دا منصب بیان کیتا وہ پتہ کیڑا ہے؟ ان ابنی ھذا سید فلعل اللہ ان یصلح به بین فئتین عظیمتین من المسلمین. اہل سنت دیاں کتاباں ہون یا اہل تشیع دیاں، اے متفقن علیہ حدیث پاک ہے، دونوں چ موجود ہے. حضور نے فرمایا ان ابنی ھذا سید، میرا اے جڑا بیٹا ہے نا حسن، اے میرا پتر سردار ہے. اے کی ہے؟ فلعل اللہ ان یصلح به بین فئتین عظیمتین من المسلمین. میرا یہ بیٹا حسن سردار بیٹا ہے، اللہ میرے اس بیٹے کی وجہ سے دو بڑی مسلمان جماعتوں میں صلح کرائے گا. سمجھ آئی گل کہ حسن دا منصب کی ہوئے گا کہ امام حسن میرا وہ بیٹا ہے جیڑا میری امت لڑائی بند کرا کے صلح کرا دے گا. یہ مطلب ہے بھی سید سچا اور خالص اور او دلی او دا تقاضا سید دے منصب دائے وے کہ حضور دی امت چوں لڑائی ختم کرے. اپنا کچھ جاندا ہے تے پاویں چلا جائے، حضور دی امت تلوار نہ چلن دے، لڑائی نہ چلن دے، امت نو آپس اکٹھا کر دے، امت نو جوڑ دے. اے سید دا منصب ہے. اور امام حسن پاک کوئی چھوٹے موٹے سردار نہیں نے. تو ہی سمجھو بھی حضور نے سردار فرمایا. ایتھے تا کوئی بندہ 1 انچ زمین دے کے راضی نہیں کسے نو. 1 مرلہ زمین تے ایتھے کنیاں لڑائیاں ہوندیاں عدالتاں دے وچ، کتنے کیس چل رہے نے. اینے جی 1 فٹ زمین بنیاد ادھر رکھ لی. بلکہ ایک لڑائی اساں دیکھی ریڑی لان دے اتوں، انہیں کہا جی ایتھے کل میں ریڑی لائی ہی، اج نے ریڑی لا لی. اس گل دے اتنے بندے مر جاندے نے. پانی لان تے 5 منٹ پہلے اگے پیچھے پانی بن لیا، یہ اتنے بندے مر جاندے نے چھوٹیاں چھوٹیاں گلاں تے. امام حسن پتہ کڈا وڈا سید ہے، کتنی بڑی ہستی، کڈی وڈی ہستی. وڈا وہ نہیں ہوندا جدا پیٹ وڈا ہوئے شکم، نہیں، وڈا وہ ہوندا جدا سینہ وڈا ہوئے، وڈا سینہ. تے امام حسن پاک دا سینہ پتہ کڈا وڈا ہے. پوچھا ہاں جی دسو کی چاہیے جی، امت صلح کرانی ہے. تے انہوں نے کہا جناب چاہیے وے بھئی اے حکومت ساری مینوں دے دو. تے حکومت کوئی مطلب ایتھے تے ایم پی ایم این اے ایک علاقے دا ہوئے نا تے 4-5 سال دی مدت ہوندی تے او دے تے ووٹاں لی کنا کچھ ہوندا ہے، تسی میرے نالوں بہتر جان دے ہو. جان دی بازی لگ جاندی ہے، طلاقاں ہو جاندیاں نے کئی رشتیاں. جے ساڈے نے ووٹ نہ دیتا تے پھر تہاڈے والوں ختم. تے او کو 2-4 سال دی حکومت نہیں ہے نا، پوری حکومت ہے. تے 1-2-4 شہراں دی حکومت نہیں. پتہ کنی حکومت سی حضرت امام حسن پاک کو؟ 64 لاکھ مربع میل. کنا؟ 64 لاکھ مربع میل. پہلے 42 سی، بعد وچ 64 تک چلی گئی. اے پاکستان ورگے پتہ کنے شہر بن دے نے؟ اے 7,96,096 مربع کلومیٹر ہے، میل بھی نہیں. 7 لاکھ تے کتھے؟ ہن سمجھ آئی؟ پاکستان ورگے کو 10 تو زیادہ ملک بن دے نے. تے امام حسن پاک نے ایک نگاہ تے قربان کر کے حضور دی امت صلح کر. دیکھو میں اصل جڑی گل کرنا چاہ رہا ہوں، یہ تو بھی بعد لوگ فرقہ واریت دی طرف لے گئے. میں اصل منصب دسنا چاہنا، اصل منصب ہے بھی آپس صلح کرائی جائے. تو امام حسن پاک دے تے بچپن دا یہ کمال ہے. ایک دفعہ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور تشریف فرمانے، قبلہ نظامی صاحب لطف آ جاندہ ہے. حضور تشریف فرمانے، امام حسن پاک حضور دی بارگاہ چ بیٹھے نے. 2 میاں بیوی آئے، بڑا پر لطف آ کے 2 میاں بیوی آئے حضور دی بارگاہ چ. تے دوویں بڑے وجی صورت ہون، جمال، صاحب جمال ہون. حضور دی بارگاہ چ حاضر ہوئے میاں بیوی. تے شوہر آ کے عرض کردہ ہے حضور میں بہت پریشان ہاں،
सरकार ने फरमाया भी तैनू की परेशानी है? अर्ज़ किया हजूर मैं परेशान हाँ कि मैनू ना लोग ताना देंदे ने। किस गल दा? हजूर मेरा चेहरा देखो तुसी, ए मेरी वाइफ है, बीवी है, तो सानू दोवां नू अल्लाह ने खूबसूरत बनाया है, साडा चेहरा रोशन है दोवां दा, लेकिन साडा बच्चा एक होया हजूर तो उहदा रंग काला है। वो हुण महल्ले वाले इर्द गिर्द लोग देखते हैं, वो मैनू कई बारी ताना देंदे ने कि ये तेरा तो रंग इदां दा है, जबकि ये काले रंग दा है। शक का इजहार करते हैं, मैनू बहुत तकलीफ होंदी है हजूर, तो मैं परेशान हो के मैं हुण तुहाडे कोल आ गया है, मेरी बीवी है, मैं हाँ, असां दोवें परेशान हाँ, मैनू इहदे ते यकीन भी बड़ा है, लेकिन मेरी परेशानी का कोई हल कढो। हजूर ने फरमाया अच्छा ये दस भी वो तेरा पुत्र कित्थे? हजूर वो बाहर खड़ा है, हुक्म करो मैं लै आवां। फरमाया लै आओ। वो बच्चे नूं लैके आया, बच्चा दौड़दा दौड़दा जदों आया ना तो उन्हें आंदे ही आके हज़रत इमाम हसन पाक नूं सलाम किया, दस्तबोसी की, दौड़ के आके सलाम किया। बच्चे बच्चों की तरफ ज़्यादा मायल होंदे ने, उन्हें जिस वक्त आके सलाम किया तो मेरे सरकार मुस्कुरा पे, तो मुस्कुरा के हजूर ने फरमाया, सरकार ने फरमाया भी ये तेरा ही पुत्र है। एक गल समझ आ जाए, हजूर ने फरमाया तेरा ही पुत्र है। उन्होंने कहा हजूर वैसे तो तुहाडा ही कह देना ही मेरे लिए काफ़ी है, पूरे अहले मदीना लिए भी काफ़ी है, लेकिन हजूर कोई दलील भी है देते? दलील तो बड़ियां ने, पर यह पुत्र तेरा है इन्ना ही बड़ा है भी इन्हें आके मेरे हसन नूं सलाम किया है। अदब जड़ा है ना, हलाली नसब जड़ा होएगा, उहदा वसफ होएगा कि वह हजूर दे सादात दा, सरकार दी आल दा, इन्हां दा अदब करेगा, बेअदब नहीं होएगा, अदब करने वाला होएगा। इस तो बाद मेरे सरकार ने फिर इलाज फरमाया, मेरे सरकार तो इलाज करने वाले ने ना। हजूर ने फरमाया हुण मैं तेन दसा भी ये तेरा ही पुत्र है जी। फरमाया तू करदा की है, तेरा कारोबार की है? मेरे हजूर गंजे करम सईदना मोहम्मद इस्माइल शाह साहब अल बुखारी अल मारूफ हजरत करमा वाले सरकार आप ये बयान फरमाते होंगे सन। आपने फरमाया, सरकार ने उन्होंने पूछा भी तू करदा की है? उन्हें अर्ज किया हजूर मेरा कारोबार है बहुत बड़ा, वर्ल्ड वाइड कारोबार है, मेरा कारोबार है वे हजूर के मैं ऊँट जड़े ने ना उन्हों का सौदा करना, मैं ऊँटा का डॉक्टर भी हाँ, ऊँट देख के मैं वह मरज जान के वही दवाई लिख देना, दूरों ऊँट गुजरता हो मैनू वही नस्ल का पता लग जाता, वो खानदान का। हज़ारों ऊँट मैं रोज़ाना तिजारत करना, बेचना, और उन्होंने अमराज का भी मैं इलाज करना। सरकार ने फरमाया फिर इदा कर, एक मसला मैनू दस। जी हजूर। आपने फरमाया दस, कदे इदा होया जिंदगी दे विच, कदे इदा होया है कि ऊँट ते ऊँटनी दोवें जड़े वड्डे होण, उन्हां दा रंग बूरा होवे ते अगों जिहड़ा उन्हां चों बच्चा होवे वो काले रंग दा होवे? गल समझ आई? कदे इदा होया है भी ऊँट ते ऊँटनी दोवें चिट्टे रंग दे होण ते उन्हां दा जिहड़ा बच्चा जम्मे वो काला होवे? उन्हें कहा हजूर इदा तो कई बार हो जाता है, इदा भी हो जाता है कि ऊँट ऊँटनी काले रंग दे ने, पुत्र चिट्टे रंग का हो जाता है। हजूर इदा हो जाता है कई बारी कि ऊँट और ऊँटनी बूरे कलर दे ने, या मटियाले कलर दे ने, या मिट्टी कलर दे ने, लेकिन अगों बच्चा जड़ा वो बिल्कुल सफेद कलर का हो जाता है, काले कलर का हो जाता है। अच्छा हजूर ने फरमाया सफेद माँ बाप ऊँट के विचों बच्चा काले कलर का हो जाता है? कहता जी। हजूर ने फरमाया मैनू ये दस, माँ बाप तो चिट्टे कलर के सन, सफेद रंग के सन, या बूरे रंग के सन, ये उन्हां चों बच्चा काला किदां हो गया? मेरे सरकार तो वड्डा नफसियाती डॉक्टर ही कोई नहीं। हजूर ने ओदे इलम चों ओदा इलाज किया। सरकार ने फरमाया ये दस बई माँ बाप तो काले सफेद कलर के सन, तो अगों ये बच्चा जड़ा काले कलर का किदां हो गया ऊँटनी का और ऊँट का? उन्हें अर्ज किया हजूर मैं डॉक्टर हाँ, मैं जानना ये बच्चा इदा होंदा है कि ये जड़ा बच्चा काले कलर का होया ना, ये माँ बाप तो चिट्टे कलर के ही सन, लेकिन इन्हां दा कोई दादा परदादा उत्ते काले कलर का जरूर होएगा। वो जड़ा उत्ते दादा परदादा काले कलर का ना, ओदी रग अगे चली जाती है। हजूर ने फरमाया अच्छा वो पिछले दादे परदादे की रग अगे चली जाती है? जी हजूर। फरमाया फिर तू परेशान ना हो, तेरा दादा भी काले रंग का ही, ये जड़ा तेरा पुत्र होया ना काले रंग का, तू बिल्कुल परेशान ना हो, ये तेरे दादे से गया है। उन्हें कहा हजूर आपका बहुत शुक्रिया, मेरी परेशानी हल हो गई, मैं अपना वो दादा आप वेख्या है, मैं वो हथों च खेडिया भी हाँ, मैनू याद है मेरा दादा वाकई काले रंग का है। मेरे सरकार ने वह नफसियाती इलाज कर दिता, तो उन्हें खुश करके जदों भेजन लगे ना, तो इमाम हसन पाक उठे और अर्ज किया हजूर
بندے پریشان آئے سن خوش ہو کے جا رہے ہیں تے نانا جی اگر تسی اجازت دیو تے میں انہاں نوں تھوڑا جہا ہور نہ خوش کر دیاں. سرکار نے فرمایا بالکل کرو. امام حسن پاک اٹھے اور اٹھ کے وہ کالے رنگ دا جڑا بچہ ہی نا آپ نے امام حسن پاک نے وہ چہرے دے تے اپنا دستے مبارک پھیرتا. جتھے جتھے آپ دا ہاتھ پھیردا جاندا ہے چہرہ مبارک روشن ہوندا جاندا. تاں اساں کہنے ہاں بڑیاں شان والا کنبا حضور دا اے. مل کے محبت نال بڑیاں شان والا کنبا حضور دا اے. پہ کر تہار تاندا بابا حضور دا اے. بڑیاں شان والا کنبا حضور دا اے. اور کی شان تینو دساں میں بی بی آمینہ دی. بھئی کی شان تینو دساں میں بی بی آمینہ دی. بھئی جس دے بوہے تو ملدا صدقہ حضور دا اے. بڑیاں شان والا کنبا حضور دا اے. اور حدیث پاک دا ترجمہ ہے ایمان تازہ ہو جائے گا کہ شہزادیاں نو تک کے بھئی شہزادیاں نو تک کے اے سن صحابہ کہندے. شہزادیاں نو تک کے اے سن صحابہ کہندے. بھئی دوواں چ پورا پورا دوواں چ پورا پورا نقشہ حضور دا اے. بڑیاں شان والا کنبا حضور دا اے. معزز احباب چونکہ ختم شیف دا بھی سامان آ گیا ہے میں ایک گل کر کے پیغام دے کے اپنی گفتگو سمیٹنا بڑی توجہ اور محبت دے نال. یہ امام حسن پاک دی میں گل کیتی اور محرم الحرام چ امام حسین پاک دا ذکر بڑا ہی ضروری ہے. حضور فرماندے نے اما الحسین فلہ جرتی وجودی. میرا جڑا بیٹا حسین ہے نا یہ میریاں دو چیزاں دا خصوصی وارث ہے. کیڑیاں دو چیزاں؟ فلہ جرتی وجودی. میری جرت بھی یہ کول ہوئے گی تے میری سخاوت بھی یہ کول ہوئے گی. تے امام حسین پاک دی شجاعت دے کیا کہنے. امام پاک دا سر انور جس وقت وہ بدبخت کوفی و یزیدی لے کے دمشق دی جامعہ مسجد گئے نا جامعہ مسجد میں جا کے انہوں نے آپ دا سر انور رکھ دیتا اور نماز پڑھن لگ پے. تو اس وقت جدوں انہیں پڑھیا نا امام نے یہ آیت پاک سورہ الکہف دی ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا کہ اصحاب کہف اور انہاں دا کتا یہ تے اللہ دی نشانی ہے. اصحاب کہف انہاں دی تختی یہ تے رب دی نشانی ہے. تو امام سیوطی بیان فرماندے نے اس وقت امام پاک دی زبان پاک چو ایک جملہ نکلیا. آپ نے فرمایا بل قتلی و حملی اعجب من قصۃ اصحاب الکہف. فرمایا قاری صاحب آپ کو اصحاب کہف تو بڑے یاد ہیں مجھے کیوں بھول گئے. میرا واقعہ تو اس سے بھی بڑا ہے. بھئی میرا واقعہ تے اصحاب کہف تو بھی بڑا ہے اینو کیوں نہیں یاد کر دے. کی مطلب؟ اہل علم فرماندے نے تھے اے گل جدے لی میں پچھلی گفتگو ٹوری ہے. آپ فرماندے نے امام پاک نے کیوں فرمایا کہ میرا واقعہ اصحاب کہف تو بھی بڑا ہے. آپ نے اس لیے فرمایا ہی کہ ایک ہوندا ہے ما بہل اشتراک جیڑا عمل سارے سانجا ہوئے. مثلا سارے علماء بیٹھے نے تے علماء دے وچوں ایک سید زادہ بھی ہوئے. علم دے وچ تے اشتراک ہے لیکن وصف سید دے وچ او دا امتیاز ہے او دی امتیازی حیثیت. جویں سکول چ سارے ماسٹر ہون تے ایک ہیڈ ماسٹر ہوئے. وہ ماسٹر ہون دے وچ تے سارے اشتراک اکٹھے نے لیکن ہیڈ ماسٹر ہون دے وچ او کلا ہی ہے. پنڈ جویں سارے لوگ نے تے ایک نمبردار ہے. امام حسین پاک آپ نے فرمایا ساڈے چ تے اصحاب کہف چ کچھ چیزاں سانجیاں نے اشتراک تے کچھ میرے امتیازات نے.
ساڈے چ سانجیاں چیزاں تے نے کہ اصحاب کاف انہاں دا مقابلہ بھی وقت دے ظالم بادشاہ نال سی تے میرا مقابلہ بھی وقت دے ظالم بادشاہ نال سی. دوجی سانجی گل ساڈے چ اے انہاں نوں بھی اپنا ایمان بچانا پیا تے میں بھی ایمان لی باہر نکلیا. تیجی گل اے بھی انہاں نوں بھی گھر بار چھڈنا پیا, مینوں بھی ہجرت کرنی پئی. لیکن چوتھا امتیازی میرا وصف ہے کہ وہ اصحاب کاف اپنا ایمان بچانے کے لیے وقت کے بادشاہ کے سامنے جا کے ٹکرائے نہیں, بلکہ اپنا ایمان بچانے کے لیے غار میں جا کے چھپ گئے. اپنا ایمان بچا لیا مگر لوگوں کا ایمان ان کے حال پہ, اپنا ایمان بچا کے غار میں چھپ گئے. میں کسی غار میں جا کے چھپا نہیں, میں مصطفیٰ کا نواسا کربلا کی دھرتی پہ جا کے یزیدی لشکروں کے ساتھ ٹکرا گیا, اور ٹکرا کے میں نے بتایا وہ پچھلے دور کے ولی تھے, میں مصطفیٰ کریم حضور کا نواسا ہوں. یہ میری امتیازی حیثیت ہے. ایک ہوندا ہے اصحاب رخصت اور ایک ہوندے نے اصحاب استقامت اور اصحاب عزیمت. ہاں اصحاب رخصت بھی کافر نہیں ہوندے, اللہ تعالیٰ نے فرمایا وہ بھی ولی نے. اور وہ جس غار چ جا کے چھپے کنا سال اتھے ستے رہے, 309 سال. کنے سال؟ تے 309 سال بعد اللہ تعالیٰ نے انہوں نے بیدار کر دیتا. جدوں مسلمان بادشاہ آ کے سجدے چ پی گیا نا اللہ تعالیٰ دی بارگاہ اور انہوں نے عرض کیتا یا اللہ میرے ملک دے مسئلے حل کر دے. ملک فرقہ واریت پھیل گئی ہے, اور فرقہ واریت جدوں کسی ملک پھیل جائے ادو اس ملک تباہی آ جاندی ہے. اور رویا یا اللہ میرے ملک دی فرقہ واریت ختم کر. ادھے لوگ کہندے نے مرن تو بعد لوگ زندہ ہون گے, ادھے کہندے نے زندہ نہیں ہون گے. یا اللہ انہاں چ لڑائی پیدا ہو گئی ہے, ختم کر دے. کوئی نشانی وکھا دے مرن تو بعد لوگ زندہ تو کر سکنا ہے, تیری ذات زندہ کر سکتی ہے. یا اللہ کوئی نشانی وکھا دے. رات رویا اللہ تعالیٰ دی بارگاہ تے اکو رات دے وچ اللہ تعالیٰ نے پورے ملک دا مسئلہ حل کر دیتا. اگلے دن 309 سال بعد انہاں نوں اٹھا دیتا. پتہ چلیا جے بادشاہ اندروں ٹھیک ہوئے نا تے ملک دی تقدیر بدلن لی ایک رات بھی کافی ہے. تے اودا بھاویں 3 سال چھڑ کے بھاویں 10 سال لنگ جان, پھر چینی کیوں مہنگا ہی ہوندا جائے گا. باہر نہیں ہے اشک ابھی چشم تر میں ہے, چھوڑو گھر کی بات ابھی گھر کے گھر میں ہے. میں اس گل دے اپنی گفتگو مکانا. وہ اصحاب کاف اللہ کے ولی 309 سال بعد جب وہ بیدار ہوئے تو اللہ نے اس پورے ملک کی اس فرقہ واریت کو ان کے اٹھانے سے زندہ کر دیا, ختم کر دیا. فرقہ واریت ختم ہو گئی, آپس میں ملک میں اتحاد و اتفاق پیدا ہو گیا, لوگوں کا ایمان زندہ ہو گیا, لوگوں کو یقین ہو گیا جو رب 309 سال بعد ولیوں کو زندہ کر سکتا ہے وہ قیامت والے دن بھی زندہ کر سکتا ہے. میرے امام علی مقام کی ذات وہ ہے. امام حسین کے وجود کی وجہ سے صرف 309 سال بعد نہیں بلکہ قیامت کے دن تک اللہ تعالیٰ لوگوں کے ایمان کو زندہ کرتا رہے گا. آج بھی اگر کشمیر میں سید شبیر شاہ صاحب سے پوچھا جاتا ہے کہ جناب اب تو پاکستان بھی آپ کا جو ساتھ ہے اس انداز میں نہیں دے رہا, پھر بھی آپ کیوں ڈٹ کے کھڑے ہیں, تو اس سید زادے نے کہا ہم جب بھی دیکھتے ہیں تو پاکستان کی طرف نہیں, ہم کربلا کی طرف دیکھتے ہیں, اور اسی وجہ سے ہم میں یہ جرت و حمیت ہے. فلسطین کے بچوں سے کسی نے پوچھا, اسماعیل ہانیہ سے جو حماس کا لیڈر ہے, حماس کا لیڈر اسماعیل ہانیہ, کہ بھئی آپ چھوٹے چھوٹے پتھروں کے ساتھ اسرائیلی ٹینکوں کا مقابلہ کرتے ہیں, دنیا عرب بھی آپ کے خلاف ہے, دنیا اسلام بھی آپ کے خلاف ہے, ساری دنیا آپ کے خلاف ہے, یہودی عیسائی وہ تو پہلے ہی خلاف ہیں, پھر بھی آپ کس کے آسرے پہ ڈٹ کے کھڑے ہو جاتے ہیں. تو اسماعیل ہانیہ نے کہا تھا جب ہمارا کوئی بوڑھا دنیا سے جاتا ہے ہم حضرت امام حسین کو یاد کر لیتے ہیں, جب ہمارا کوئی جوان شہید ہوتا ہے ہم شہزادہ علی اکبر کو یاد کر لیتے ہیں, جب کوئی بچہ اسرائیلی بمباری کی نظر ہوتا ہے ہمیں حضرت علی اصغر یاد آ جاتے ہیں, اور جب ہماری کوئی بیٹی دنیا سے جائے تو سیدہ زینب سلام اللہ علیہا کا دکھ یاد کر لیتے ہیں. ان کے اس قربانی اور جذبے کی وجہ سے ہماری قوم آج بھی ڈٹ کے کھڑی ہے, آج بھی, اور قیامت کے دن تک انشاءاللہ تعالی امام حسین پاک کا وہ وجود اور آپ کا وہ خون اسلام زندہ ہوتا ہے. ہر کربلا کے بعد جہاں بھی آپ قیامت تک حریت کی آواز دیکھیں گے, آپ جذبہ جہاد دیکھیں گے, دینی غیرت دیکھیں گے, مجاہد ناموس رسالت دیکھیں گے, آپ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی عزت و ناموس پہ پہرا دینے کے لیے جب دیکھیں گے
تو آپ کو امام حسین کا کوئی نہ کوئی خادم ہی پیرا دیتا نظر آئے گا. اس کے پیچھے آپ کو پتہ چلے گا کہ اصل خون اور اصل روح، اصل جو آواز ہے وہ حضرت امام حسین پاک کی طرف سے آ رہی ہے، اور وہ قیامت تک آتی رہے گی، اور وہ عاشقوں کو اسی طرح میدان عمل میں لاتے رہیں گے. معزز احباب، اسد صاحب اس بارگاہ چ حاضر ہیں اس چیلم شریف دی مجلس پاک دے وچ، اور دعا گو اللہ تعالیٰ بابا جی انہاں دے درجات بلند فرمائے. جتنے متوسلین محبین قرب و جوار تو آئے اللہ تعالیٰ سب دا آنا اپنی بارگاہ چ قبول فرمائے. آخری شعر میرے نال مل کے پڑھنا ہے تمام دوستاں نے، اور یہ بھی میرے اپنے شعر ہی نے، مل کے محبت دے نال. عالم میں چاروں طرف ہے چرچا حسین کا، عالم میں چاروں طرف ہے چرچا حسین کا، دونوں جہاں میں بٹتا ہے صدقہ حسین کا، دونوں جہاں میں بٹتا ہے صدقہ حسین کا. اور محتاج وہ نہیں ہے آب فرات کے، محتاج وہ نہیں ہے آب فرات کے، کیونکہ کوثر سے ہے بھرا ہوا پیالہ حسین کا، کوثر سے ہے بھرا ہوا پیالہ حسین کا. عالم میں چاروں طرف ہے چرچا حسین کا. اللہ تعالیٰ کی بارگاہ قدس میں دعا ہے کہ وہ حضور بابا جی